ولنا آساں تھوڑی نگری تے میں توں بے شک قسم چواؤ اساں بھیڑ بھرا لکھ دیندے ہیں لکھ ویندے او لکھوا ور قبر نبی دا او یا منت غریب تلاؤ کیڑی منت او میرے پردادار پہ بہران دینا او ہک لازا بہر نیاؤ ڈھلی دی گر رجاب اٹھاوی دی تے کیتے سیداں بندے دروازے سجاد یاد ہے میں کو ڈسن لگے عباس دی موت دے راز سیدہ دے کل سبار دا مالک نہ چاکے آوازے کیڑی آواز اوے محمل نہیں تیریاں بھیڑیاں دے او کھڑے ہی نہ تیار جنازے میں صدق حسین دے صبراں تو او ودا گھراں دے تاک ولاوے گل لگیاں ہوں یا بیبیاں کو بیٹھا آپ حسین چھڑا رحم اللہ ومن کرے الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم مالک کیا ہے تو نے جسے مشرقین کا لفظ جگر ہے فاتح و بدر و حنین کا جس کے لیے یہ غلغلہ ہے شور و شین کا صدقہ جناب فاطمہ کے نورین کا ساما شتاب کر دے میرے دل کے چین کا پروردگار واسطہ خون حسین کا یا بارئلہ جتنے آزادار خوبدار آل محمد دے ماتمی منانا لے پرسادار جیڑا ہی قدم گھر کو چاہ کے پروردگار اجر عظیم عطا فرما کہ میں مسلسل روز دعا منگنا ہونا کہ جیڑا تسا قدم چاہ کے آئے اجر عظیم عطا فرما کیوں منگدا کہ چھویں امام دا فرمان ہے بڑا مستند و محکم چھویں امام جعفر صادق دا کہ جداں یہ مجلس دا اعلان تھیندا ہے یا کتھیں آزاداری پرساداری ہوندی ہے تے مومن دل دے وچ ارادہ کریندا ہے کہ میں اج مجلس تے ویساں چھواں امام فرمیندا ہے جیڑا قدم چاہ کے امام بارگاہ دے اوتے یا کہ گھر مجلس تے ویندا ہے اندے تے میں امام جعفر صادق فرزند رسول ہو کے آدھا پیاں اندے اتے جنت واجب تھی گئی ہے تے وقت پوچھیا کہ مولا اے تا اجر ونجن والے دا اگر کہ مومن مومنہ نے دل دے وچ ارادہ کر چھوڑے بعض دنیاوی مسائل دی وجہ کولوں بیماری دی وجہ کولوں کہ مسئلے دی وجہ کولوں او مجلس وچ شرکت نہیں کر سکا اوندا کیا اجر ہے او آدھا ہے جڑا ارادہ کیتا اون ارادے دا اجر بھی میں جنت واجب کر چھوڑی ہوئی جی میں آل محمد دی محبت دل دے وچے ارادے دے وچے ظاہر دے وچے باطن دے وچے کلام دے وچے اویں مجلس آزاد آمن دا اجر بھی جنت ہے یا بارئلہ جتنے اے ازادار چہرے میرے ماما بھینی دھیاں جوان بزرگ بیٹھے پروردگار انہاں دے ویڑیاں دے وچ
تا شام قیامت نسلاں دے وچ اے آزاداری دا سلسلہ قائم و دائم راوے۔ یا بار الہ جتنے آزادار بیٹھیں اگر کہیں گھیڑے دے وچ مقروض تنگ داستی رزق دی کمی ہے، پروردگار جہندی شہادت پڑھنی ہے، والی مشہد دی نالین دا صدقہ وسیع ترین رزق عطا فرما، او بابرکت پاکیزہ رزق عطا فرما جیڑا آزاداری دے ہوتے خرچ تھی گئے۔ یا بار الہ نیک صالح آزادار آل محمد دے حبدار اولاد عطا فرما۔ یا بار الہ تو مسبب الاسباب ہیں، تیرے خزانے کہیں چیز دی کمی کونی، تو دلوں دے راز جاننا ہے، ارادے جاننا ہے۔ جتنے آزادار ہے بیٹھے ہیں انہاں دے جو حاجات ہیں، جو خواہشات ہیں، جو دعاواں ہیں، پروردگار اپنے دربار وچ منظور و مقبول فرما۔ یا بار الہ کائنات وچ جڑی جڑی جھات ہے آزادار ذکر آل محمد وچ مصروف ہیں، پروردگار انہاں دی توفیقات وچ اضافہ فرماون دے نال اپنی حفظ و امان دے وچ رکھ۔ یا بار الہ برادر بزرگ شوکت علی عمرانی دے درجات عالیہ بلند فرما، انہاں دی زوجہ کو صحت دے نال طول عمر عطا فرما، انہاں دے بیٹے وسیم عباس عمرانی، فہیم عباس عمرانی، کلیم عباس عمرانی، زیغم عباس عمرانی، پروردگار انہاں کو صحت دے نال طول عمر عطا فرما، انہاں کو اپنی حفظ و امان وچ رکھ، انہاں دے خانوادیاں دے اوتے اپنی رحمت و برکات نزول فرما۔ زیغم عمرانی نے جڑی آج دربار امام حسن تے نیاز دیتی ہے مومنین دے کیتے، پروردگار او کو اپنی بارگاہ وچ قبول فرما۔ برادر شجاعت علی عمرانی تے انہاں دی زوجہ کو بھی صحت دے نال طول عمر عطا فرما، انہاں دے بیٹے کمیل مہدی، نبیل مہدی، پروردگار انہاں کو پردیس وچ اپنے حفظ و امان دے وچ رکھ، انہاں کو دے روزی رزق وچ برکت و وسعت عطا فرما۔ عبدالعزیز بلوچ پروردگار اون آزادار دے درجات عالیہ بلند فرما، انہاں دی زوجہ کو صحت دے نال طول عمر عطا فرما، انہاں دے بیٹے میجر علی رضا، حسن رضا، عباس رضا، زامن رضا۔ یا بار الہ انہاں اولاد دے خوشیاں انہاں دی والدہ کو دکھا، انہاں دے روزی رزق وچ برکت عطا فرما، انہاں کو اپنی حفظ و امان دے وچ رکھ۔ یا بار الہ شہید عظمت علی دے خانوادے نے جڑی نیاز دربار امام حسن تے پیش کیتی ہے، پروردگار تے کو واسطے اج دی پردرد شہادت امام رضا دا اون شہید دے درجات بلند فرما، انہاں دی زوجہ کو صحت دے نال طول عمر عطا فرما، انہاں دی بیٹی کو ہر امتحان وچ کامیابی تے روشن مستقبل عطا فرما۔ یا بار الہ علی قاسم این نوجوان کو آل محمد دے حبدار کو اولاد نرینہ عطا فرما، آزادار ماتمی بجرا عطا فرما۔ ایک اہل سنت پردیس دے وچ کہیں مسائل دے وچ گرفتار ہے، پروردگار پردیس وچ اون اہل سنت برادر دے مسائل وچ آسانیاں پیدا فرما۔ یا بار الہ اے جڑی عشق عباس دی ٹیم ہے پوری، جڑی ترویج آزاداری دی خاطر دنیا دی ہر جہاں دے اوتے اے مجالس آزاد دا سلسلہ رکھی ہوئی ہے، پروردگار این پوری ٹیم عشق عباس دے توفیقات دی اضافہ فرما، انہاں نوجوانوں کو باعزت روزگار عطا فرما، خاص کر خصوصاً جڑے ان دی ٹیم دا حصہ ہیں سید ایان زیدی، سید اطہر عباس شاہ تے مظہر بلوچ، انہاں کو صحت و سلامتی دے نال وسعت رزق کی اضافہ تھی وے، اپنے اپنے دعائیاں اپنے اپنے التجاواں این حبدار آزادار ملنگ کو قوت سماعت دے معرفت عطا کیتی ہوئے تاکہ زبان دے نال بھی ذکر آزاد دے اوتے بول سنگے، اپنے اپنے دعاواں اپنے اپنے التجاواں دل وچ رکھ کے من جملہ دعا منگدے ہیں۔ اللہم انی اسالک موجبات رحمتک وعزائم مغفرتک ونجات من النار ومن کل بلیہ والفوز بالجنت ورضوان فی دار السلام واجبار نبی کا محمد علیہ وآلہ السلام۔ اللہم ما بنا من نعمت فمنک لا الہ الا انت استغفرک واتوب الیک یا ارحم الراحمین بحق محمد اہل بیت طیبین الطاہرین صلوات۔
پھر بھی عبادت سمجھ کے تطہیر والوں تے بواز بلند صلوات پڑھو۔ جڑے عزادار دے دل وچ آل محمد دا جتنا مقام بلند ہے اتنی بلند آواز دے نال صلوات پڑھو۔ صلی اللہ محمد۔ عزاداران امام سید الشہداء کنیزان جناب زینب و زہرا دعا گو ہاں کہ اللہ تعالیٰ نے زندگی دے وچ اے عظیم لمحات تساکوں اساکوں ولا عطا کی دیں، ایک دفعہ ولا ساکوں محرم دیں، اے ایام عطا کی دیں تاکہ جناب سیدہ کو ان دے پتر دی مقام دے سکیں۔ اے سارا یقین ہے، اعتقاد ہے کہ ارواح مقدسہ تشریف گھنانے اپنا پرسا مقام ٹھلن دے کیتے۔ آج انشاءاللہ تفصیل دے نال ذکر شہادت امام علی رضا بیان کرے ساں، تھوڑا جیاں تعارف کراونا چاہنا تے دعا گو ہاں کہ جتنے عزادار ان دربار امام حسن تے بیٹھے یا جتنے عزاداراں دی خواہش ہے پروردگار انہاں کو زوار امام رضا تے ان دی بھیڑ دا زوار بنا۔ زوار چہرے بیٹھے خصوصاً او ایک لفظ دے اتے توجہ رکھیں تے ذہن اپنا مشہد تے کم دے پاسے رکھیں، ذہن مشہد تے کم دے پاسے تے الفاظ دے توجہ رکھنی ہے، وقت تو اگوں او منظر صحیح سمجھا سی۔ امام علی رضا علیہ السلام تے یاد رکھائے سارے اماماں دے وچوں امام متقی شیعہ دے امام حجت برحق امام علی دے بعد جڑے سب کو زیادہ القاب ہیں او امام علی رضا علیہ السلام دے ہیں۔ امام علی رضا دے علی علیہ السلام دے بعد یا ان کیوں نہ کھاں قرآن دے مطابق علی مرتضیٰ ہے اللہ دے مرضیاں دا مالک۔ توجہ جنہاں دے دل دے وچ ولایت علی ہے، علی علیہ السلام اللہ دے مرضیاں دا مالک ہے، علی دے مرضیاں دے مالک دا نام امام علی رضا علیہ السلام ہے۔ او اللہ دے مرضیاں دا، بلکہ ایک لفظ یاد آ گیا انہیں بہت اچھا میرا بھانجا زامن پردہ پہ آئے، انہوں نے کہا نا کہ سفیر بڑھا کے امیر مسلم کو بھیجائے، کہیں حسین علیہ السلام نے کل تفسیر دے نال دسے سا حسین ہے اللہ دا سفیر تے کیا کہنے تے حسین دے سفیر دا نام ہے مسلم۔ حسین تاریخ دے مطابق علماء لکھیے اللہ دا سفیر۔ سب کو زیادہ القابات کہہ دیں امام رضا علیہ السلام دے القابات دے بعد ترے زمانتاں امام رضا دے بہت مشہور ہیں۔ کیڑی زمانت؟ زامن آہو، انہیں تو بہت سارے زمانتاں ہیں لیکن ترے زمانتاں دے سامنا چاہنا۔ زامن آہو، زامن مسافراں، تریجی زمانت زامن زائر یعنی اپنے زواراں دا زامن۔ یہ ترے زمانتاں بڑے مشہور ہیں، وقت کونی کہ انہاں دی میں تشریح کر سکا، صرف ایک زمانت زامن زائر کیوں آکھا گیا ہے؟ علماء نے لکھی ہے کہ جیڑا بندہ مدینے دا زوار ہو سی جنت واجب تھی ویندی ہے نا اندے تے، جیڑا بھی زوار ہوئے چاہے کربلا دا ہوئے چاہے نجف دا چاہے سامرا دا چاہے مشہد دا چاہے قم دا، جیڑا ہو سی مدینے دا زوار بروز معاشر حشر دی تیز گرمی دے وچ ہزارہ نہیں بلکہ پوری کائنات عالم دے ہجوم دا رش، اتنا رش ہو سی پوری کائنات دا، اون رش دے وچ گرمی تیز دے وچ جیڑا نفسا نفسی دا دور ہو سی، جیڑا زوار مدینے دا ہو سی، اون ہی رش دے وچ ہجوم دے وچ دو جہانہ دے رسول کو گلے سی، جنن ان دے سامنے ویسی وقت رسول معظم ان دا ہاتھ پکڑ کے جنت چکھن ویسی۔ سمجھ آئیے نا؟ ہون جڑا زوار نجف دا ہو سی او اسے ہجوم دے وچ این ازدہام دے وچ لوگاں تے رش دے وچ او کہہ کو گلے سی علی مرتضیٰ کو، علی مولا دے سامنے ویسی
مولا اوندا ہاتھ پکڑ کے جنت وچ گن ویسی ایویں امام حسین دا زوار او امام حسین کو گول کے ویسی ایویں جتنے بھی زوار ہو سن او اپنے اپنے جاندہ زوار ہو سی او کو گلے سی او کو جنت وچ گن ویسی رب کعبہ دی قسم کیا کہنے عظمت امام رضا دی علماء نے مستند فرامین لکھن کہ جیڑا امام رضا دا ضامن ہو سی اے پوری کائنات دے راشتے وچ جیڑی جھا تے کھڑا ہو سی امام رضا اسی جھا تے بن کے اوندا ہاتھ پکڑ کے جنت دے اندر گنوے سی اے عظمت امام رضا علیہ السلام دی کہ اے دے راشتے وچ اے دے ہجوم دے وچ او اندے زوار کو گولنا نہ پوسی کہ امام رضا کتھا کھڑے ہوئے بلکہ خود اسد بھائی امام رضا اندہ ہاتھ پکڑ کے گھن ویسے دیتے دیوے زوار چہرے بیٹھے ہوئے کتنا عظیم و شان ذریعے مولا دی کیڑا سونا بجدا پیا او غریب الغربا جندے جنازے تے بھیڑی نہیں رو سکے ایڈا امیر لیکن مسلمانہ ایڈا غریب بڑا چھوڑا امام موسیٰ کاظم دے 18 پوتر تے 19 دھیاں ہن لیکن مسلمانہ نے کیڑا غریب بڑا چکا ہے یہ ایسا روزانہ سلام نہ پڑھ دے ہر نماز دے بعد السلام علیکہ یا غریب الغربا السلام علیکہ یا غریب الغربا تسا معاشرے دے بندے بیٹھے ہوئے عام مشاہدے دی گال لے ساری دھرتی دے ہوتے غریب کیا کو آدھے او کو آدھے نا جہندے کول گھر نہ ہوئے دولت نہ ہوئے پیسہ نہ ہوئے کھاون دے کیتے کوئی چیز نہ ہوئے لباس نہ ہوئے ایویں گال لے نا سا غریب او کو آدھے ہے یہ سارے دستور ہے نا سارے زمانے دا رب کعبہ دی قسم عرب دے وچ دستور نہیں غریب کو نہیں آدھے جہندے کول پیسے نہ ہوئے کھاونا نہ ہوئے پڑھو کتب تاریخ علماء کو پوچھو عرب وچ غریب کیا کو آدھے عرب وچ غریب او کو آدھے جے کو لوگ سنجان دے ہوون کہ اے شخص کون ہے سنجانن دے باوجود بھی او کو پہچانن تو انکار کر چھوڑن او کو غریب الغربا آدھے جان دے ہوون سنجان او کو پہچانن تو انکار کر دے وین اے غریب الغربا انشاءاللہ تاریخ دے حوالے نال بزرگاں دے مضمون دے نال مکمل تفصیل شہادت دی سنے سا کہ کیڑے رنگ دے وچ این امیر امام کو غریب بڑھا کے قیدی بڑھا کے گھن کے گئے کتھا مدینے کو خراسان دے پاسے ازادارو آج میں تفصیل دے نال شہادت امام رضا علیہ السلام اے کلام بیان تو اٹھویں امام دا قدیم لکھ اے کلام بیان تو اٹھویں امام موسیٰ علی رضا ہے علیہ السلام غربت سننی ہے فرمان جگ کشاد مصیبت تمام دا کیوں پردیس من کے مرنا مسافر امام دا چھوڑی قبر نبی دیتا گو حسین دے زینب تو صدمے ود کے مسافر دے پہ او کائنات دے وچ ترے بھیڑی کو الفت بھایا او کائنات دے وچ ترے بھیڑی کو الفت بھایا
کیڑی بھیڑ او ایک ویر دی نسل کو قائم کیتا او توڑے اپنی او دوجی بھیڑ رولے وچ گلیاں دے او اکبر دا حجاب سغرا او تیجی بھیڑ رولے وچ کالے روحا جگو رس وچ موتا اللہ دارو امام رضا امام موسیٰ کاظم علیہ السلام دا فرزندہ امام موسیٰ کاظم علیہ السلام ظاہری طور تے علماء نے لکھی ہے سارے امامہ چوں سب کو زیادہ امیر ترین ہن امام موسیٰ کاظم علیہ السلام بزرگاں دے اکھیاں کو میں دیکھن لگیاں نم تھی گئے میں دساونا چاہنا کہ کیوں تمہارے اکھیاں نام تھی گئے تسا تا سن دے وے کہ امام موسیٰ کاظم ایڈا امیر ترین ہا اگر ایڈا امیر ترین ہا وقت غربت اے دیکھو جنازہ ہوندہ مزدوراں چاہتا ہے ازادارو اتنا لٹا ہے مسلمانہ نے امام موسیٰ کاظم دے گھر کو ان دے کو بڑا مسائل میں کیا بیان کرا امام دے 18 دھیاں 19 پتر وطن دے اتے موجود ہیں رب کعبہ دی قسم تاریخ پڑھ کے دیکھو کہیں ہک پتر یا ہک بھیڑ دی کہیں دھی دی کہیں بھرا دی قبر ہک جا دے اتے نہیں کہیں دی قبر توس کہیں دی قبر کم دے ویچ کوئی سامرے دے ویچ ایڈا مسلمانہ ظلم کیتا ہے کتنے بھیڑیاں امام دے 19 بھیڑیاں امام دے تاریخ آدھی ہے 19 دھیان امام موسیٰ کاظم دے رضا دے 19 کنا سوچا وے کہ ہک تھی یا ہک بھیڑ امام رضا دے کیتے کیوں گئی ہاں کنا سوچا وے ایڈے جو دھیان فقط معصومہ قوم بھرا رضا دی محبت کیوں گئی ہے علماء نے جڑی تاریخ لکھی ہے نا ان دے کولو وڈا دکھ کونی ان خاندان زہرا دا او اے تشریح کرنے کہ ارادہ تا سارے دھیاں دا سارے بھیڑی کو امام رضا دے نال محبت آ وجنا تا ہر کوئی چاہتا ہا لیکن وجہ کیا ہے مسلمانہ اتنا لٹا ہے جناب امام موسیٰ کاظم دے گھر کو بس میں ایک لکا کے ادب دے دائرے دے وچ گال کرے سا 19 بھیڑی دے کیتے گھر وچ صرف ہک چادر ہک بھیڑ چادر سر تے رکھ کے نماز پڑھ دیا 18 بھیڑی انتظار کریں نماز پڑھ گنے تسے کو چادر دے وے اسا نماز ادا کروں اے غربتا جناب امام موسیٰ کاظم دے گھر اللہ لعنت کرے امامون پلیت دے جدہ این سیاست دے نال یا این کیوں نہ آکھاں کہ ولی عید بڑھا کے جدہ این خراسان دے ویچ نیشاپور دے ویچ بغاوت تھی دی ڈٹھی نا مومنہ جڑے شیعہ ہن جڑے آزادار ہن جڑے آل محمد دے منن والے ہن انہاں دی طرفوں شورش اٹھی ہے کہ اے مامون تو این تخت دا وارث نہیں این تخت دا وارث فرزند رسول رضا ہے یہاں کہ مطلب لوگ اٹھوئیں انقلاب آوئیں میری ساری سلطنت ختم تھی ونجے این سیاست چال چلیے ایک وزیرہ مشیرہ دس ہے انکار تو اعلان کروا دے کہ میں فرزند رسول کو ولی عید بڑھا کے جدی آنا تاکہ ان لوگوں دے دل ٹھٹے تھی ویسے بغاوت نہ تھی سی تاں واسطے آکھم کہ ولی عید دا بہانہ بڑھا کے این تاریخ آدھی 6 سپاہی این مدینے دی طرف بھیجے خراسان انہاں دے ہاتھ تے این اپنا خط مور لا کے بند کر کے کاسے دے ہاتھ تے رکھا ہے وہ جڑے 6 سپاہیاں وہ خط گھن کے خراسان کو لو مدینے دے وچ آئے کیڑے لے آئے جڑے لے مسجد نبوی دے سین دے وچ امام رضا علیہ السلام قرآن پڑھ دے بیٹھے ہیں ہوں میں بڑے ادب دے نال کرینے دے نال لفظ پڑھ ساں کیونکہ تاریخ پڑھو تو دل دکھ دے دل جگر پھٹ دے کہ آل محمد دے نال کیڑے جرم ظلم کیتے نے بڑی گستاخی دے نال یہ لفظ ہے کہ انہاں امام رضا دے نام دی سڈ ماری
امام نے قرآن بند کیتا، دروازے دے وچ آئے، امام کیا دے دے، انہاں دے ہتھاں دے وچ تلواراں ہیں، انہاں دے ہتھاں دے وچ کڑیاں چوے ہوئے، ایک سپاہی دے ہاتھ دے وچ نیزہ چوا ہوا ہے۔ امام آدھے کتھوں آئے وے؟ یہ دے کیا دن خراسان چوں ماموم دے سپاہی ہیں توارے کیتے خط گھنائے ہیں۔ انہاں امام دے ہاتھ تے خط رکھا ہے، امام نے جنہیں خط پڑھے نا، خط زمین پہ جھڑ پیا ہے۔ امام دا ایک غلام عبداللہ نال ہا، دیکھ کیا دے مولا جڑے ویلے دا خط پڑھا وے توارے اکھیاں وسن لگ پین، وجہ کیا ہے، کیا لکھو ہے؟ بس میں بڑے ادب دے نال جملہ آکساں کہ امام نے یہ فرمایا ہے میں کو تبلیغ دین دی خاطر مبلغ بڑھا کے اے سپاہی گھننا نے جو میں خراسان دے وچ ونجاں۔ امام انہاں کو دیکھ کے آکھنا ہے، کیا کہے کہ میں تاری مرضی دے نال خراسان ویسا یا اپنی مرضی دے نال؟ توجہ جڑے مکان دے ونا وے، تاری مرضی دے نال یا میں اپنی مرضی دے نال؟ اے مکروہ کہکا مار کیا دن جڑا 28 رجب کو حسین مدینہ چھوڑا، اپنی مرضی دے نال چھوڑا یا بادشاہ دی مرضی دے نال چھوڑا؟ تیری مرضی نہیں چلنی، اسا تے کو گھن ونجنا ہے، تو بازو اگو تے ودھا، تیرے ہاتھ دے وچ زنجیر پوینے ہیں، کڑیاں پوینے ہیں۔ اون نے امام رضا دیکھ کیا دن میں حجت خدا ہاں، میرے انوی بھیڑی گھر دے وچ انتظار پڑیاں کرنے، اگر میں زنجیر پا کے گھر گیا میرے بھیڑی مر ویسے، میں کو چند لازے دی مولت دے دو، میں ضامن ہاں، وعدہ کرنا تھوڑی دیر بعد میں گھر آویسا، میں حجت خدا ہاں۔ بہرحال انہیں اجازت دیتی، امام گھر دے وچ آئے، ہر بھیڑ تے ماں اپنے حجرے دے وچ قرآن دی تلاوت کرنے پیان۔ امام رضا انہیں اپنی حویلی دے وچ کھڑ کے دوئیں ہاتھ سر تے رکھ کے غربت دا ہوکا دے کیا دے میری بھیڑی میری ماں میرا رضا دا آخری سلام ہوئے، جنہاں آخری سلام دا نام آئے نا ایویں آئین جویں جھیک دو پانی آئین، لے کیا دن کوئی بھرا دا چہرہ چوم دیئے، کوئی ہاتھ چوم دیئے، خیر تہے بھی آدھے ظلم دی فوجہ بیر آئیں کھڑیں، میں کو گرفتار کر کے خراسان کی دی وینن۔ ماں ام آمن دے پاسے لے کیا دے اماں میں تیرا آخری سلام کرنا آئی ہاں، میری سینڈ ہو کیا دی بچڑا او ماما جینیاں مر وینن جنہ دے جوان آخری سلام کرنن۔ بھیڑی نال کھڑن، ماں نال کھڑیے، بھرا سارے کھڑے ہوئے، امام رضا دی آواز آنی ہے اماں میں کوئی دسا ہر بھیڑ کھڑیے میرے حصے دی معصومہ ہے کم فاطمہ کیتے، آدھی بچڑا رضا او دیکھ حویلی دے کونے دے وچ کلی کھڑ کے روندی کھڑیے، میری سینڈ دی کیڑی حالت ہے، پیر دے وچ نالین کونی، ہتھاں تے قرآن کھول کے اسمان دو منہ کر کے آدھیے پروردگار میں کو بھرا دا بچوڑا نہ دے میں بھرا دے منہ دی عاشقاں، اللہ کو دعا منگ کیا دیے پروردگار میرا بھرا قید نہ تھی وے۔ امام رضا ٹکڑا ٹکڑا بھین کو لے، بھین نے بھرا کو گل لے دے بھرا خیر دے آخری سلام کیوں کریں دے، آدھے بھین میں کو گرفتار کرن دے کی دے سپاہی کھڑیے، وہ میں کو کڑیاں پویندن میں کو قید کریں، آزادہ رو جنن قید دا نام ہے میری سین رو کے بھرا دے پاسے دے کیا دے کوئی نہیں ایسا بھین بھیرا وہ آتے تھی سل نظر آسی، او پتھر دی سل بھی ہٹا چھوڑے، بات اپنا اے ہتھاں دا پنجا یعنی 5 انگلیاں اون پانی چ رکھ کے اے دعا منگ سے، بات جلے ہاتھ بیر کٹے سے، چھوٹے چھوٹے مچھلیاں برآمد تھی سے، چند لمحے دے بعد ایک وڈی مچھلی آسی، او چھوٹی مچھلیاں کو جرن کھا ویسی نا، بات او سارا پانی خود بخود خشک ہو ویسی تے میں غریب دی قبر تیار تھی ویسی۔ اے حکم دیتا ہے امام نے، بات امام دے کیا دے ایک بیا منتی لاویں جرن میں دنیا تو ٹور ونجا نا میرا جنازہ تھی ونجے این جھا تے دفن تھی ونجا، جرن تعویز قبر تیار تھی ونجے نا تو ایمیں کریں اپنے دھیاں کو ٹھیں گدیاں میں ایتھا میری قبر تے ویند کر چھوڑے سن، میں غریب دا دل خوش دی ویسی کہ میری قبر تے کہے ویند بھی کیتن، وہ میرے وطن تے انوی بھیڑا موجود ہیں لیکن غربت دی حالت ہی کوئی بھیڑ کو نہیں، جنازہ وہ سونا لگتا ہے جہدے تے بھیڑ ویند کرے۔ امام دے پاسے دے کیا دے میری جان قربان اولاد قربان، آخرکار وقت معینہ تے ہوتے ابو سلط تے امام دربار دے پاسے روانہ تھائے، اجن دربار ویندے پیان امام دے کیا دن ابو سلط دربار دے اندر میں ایک اللہ ویسا تو دربار کل بہر کھڑے،
ابو سلط جنہوں میں دربار کو واپس آواں اگر میرے سر دے اتے یعنی چہرے دے اتے چادر ہوئے میں لکایا ہوئے وقت میرے نال کلام نہ کریں اگر میرے چہرہ کھلا ہوا ہوئے اندے تے چادر نہ ہوئے پردہ نہ ہوئے وقت میرے نال کلام کریں حکم امام مان کے یہ دربار دے دروازے تے بہر کھڑ گیا امام اندر گئے اندر جڑ لے گئے بسم اللہ فرزند رسول آؤ کرسی تے بلائے امام دے سامنے انہزار والے انگور رکھیں آدن ماں مولا تناول فرمو امام ایک جملہ دیکھ کے آدھے تساں اوکوں پھل آ دے وے تساں اوکوں انگور آ دے وے جہندے کھاون دے نال میرے بیڑی پردیس دے وچ روندیاں راون دھیاں یتیم تھی ونجن پتر یتیم تھی ونجن تساں اون شے کو تحفہ دے وے آدھے نہیں فرزند رسول توڑے کی تے خاص منگائیں ادا درو امام نے ایک دانہ بسم اللہ پڑھ کے چاہتا ہے کھاتا ہے چاند لازے دے بعد آدھے امام کو کہ مولا بیا کھاؤ اے آدھے تیرا کام تھی گئے تین جتنے بھیجنا آئی میں ہم تے لگا ویسا کیوں بے زیادہ ظلم کریں دے بے دانے کیوں کھویں دے ادا دارو جن زہر مل گئی ہے نا امام جڑا دربار کو بیر ہے امام دے چہرے دے اتے میں نقاب تھی ہویا چادر اگو تھیا ابو سلط اگو تے آئے انہوں ابو سلط کو یاد ہے امام آکھائے چہرے تے اگر میرا پردو ہوئے کلام نہ کرے وقت میرے تلیاں لے پاسے دیکھے ازادارو ابو سلط امام دے تلیاں لے پاسے کیا دے دے جتو مولا قدم چاہ دے تلے خون دے نشان نظر آنن اے زمردی زار اتنی ظالمہ امام دے تلیاں پھٹ گئے ہتھاں دے تلیاں بھی پھٹ گئے تاریخی اتنے تک لکھا ہے خالی جگر ہتھاں دے تے پیراں دے تلیاں نن پھٹ گئے امام دے کناں دے وچوں بھی خون جاری تھی گیا ایسی سخت زار امام رضا کو دیتی ہے بڑے آسرے دے کے امام کو ابو سلط گھر دے وچ ہے بستر تے سمایا کہہ ویلے ہاں ملیندہ ہے کہہ ویلے تلیاں ملیندہ ہے کہہ لیا دے مولا ہاں پانی پی گنو امام دے کے آدھے ابو سلط انکار میڈا محیب حسمہ اپنے گھر دے وچوں سی او جلدی دے نال سر گنا آدھے مولا تو کوئی حالت جی کلے کیوں چھوڑا آدھے نہیں میرا حکم ہے حسمہ کو سر گنا امام کوئی کلہ تڑپنے ہوئے حالت دے بیچ بستر تے سما کے ابو سلط گلیاں دے عبور کریندہ چوک عبور کریندہ حسمہ دے گھر دے بیچ ہے کیا دے دے حسمہ دی نلین کوئی نہیں سر تے امامہ کوئی نہیں یہ ابو سلط کو دیکھ کے آدھے ابو سلط سچ سچ دسا زارا دا پتر گزار مل گئی ہے اے آدھے میں تے کو دسا نہیں تے کو کہہ دسے آدھے میں ہونے ستا پیام رسول دی خواب جا دیے حرسمہ تے کو نگرہ یاد ان رضا گزار مل گئی ہے میرا پتر تڑپتا پی ہے ہوانج میرے پتر دے سینے کو تپا ازادارو اے حرسمہ ابو سلط اکٹھے روانہ تھے انہوں طوفان چلے ایڈی تیز اندھاری بارشا اے رستہ بھول گئے تھوڑی دیر تھئیے اے آئین والا اپنے گھر دے وچ امام دے اے ہک حجرے جگین جتا امام کو سما گیا کیا دے دن اے سما تا بسترے تے گیا اوہ لے واپس آئین امام بستر تے کونیا زمین دے ہوتے اپنے کونیا دے نال ٹور کے آدھا ودے کوئی ہوئے جے میرا غریب کو پانی پلاوے میرا جگر پھٹ گئے سینے دے وچ سے کہ ایڈی غربتا امام رضا دی انہا اٹھایا بستر تے سمایا امام کو پانی دیتے یا ای اسنا دروازے تے دکل باب تھی ہے ابو سلط کیا ہے کیا دے دے کہ ایک 4 یا 6 سال دا بچہ ہے جڑا بالکل ہو بہو ساگی شکل رضا دیئے آدھے امام رضا توڑا بچپن آگئے آدھے میں رضا دا پتر تکیاں جلدی دے نال ہے پتر کو وسیعت آگیتے 6 سال دا پتر ہوئے اپنے پیو دا سارے جھولی چ رکھی بیٹھا ہوئے اندے اکھیاں بند تھی ونجن پتر کو سمجھ نہیں آندی میں کیا کرا پتر دی جات ابو سلط کہ انا للہ و انا الیہ راجعون ازادارو رضا دنیا تو دور گئے لیکن قسمت چنگیا تونے قاتلان تونے دشمنان جزام دا جنازہ لکھا آدمیاں پڑے قربان تھی ماں حسین ترے دیوارہ دھوپ دے بے
اور کفن پیاری ہے، نہ کہ جنازہ پڑھا نہ کہ غسل لکھتا، آزادارو ایویں مدینے دے وچ ہو معصومہ کم بیٹھیا، ایک کلیز نے آن اطلاع دیتی ہے کہ بی بی تیرے ویر رضا دے قید دے خبراں ہن، جن قید دا نام ہے جلدی دے نال نانے دے روزے تے آ کے بیٹھ گیا۔ المدنی العربی یا سیدہ مکے اٹھی جاگ حبیب خدا سیدہ، اٹھی جاگ گئیے سمڑ دے رتبے ہا سیدہ، گئیے سمڑ دی رتبے ہا سیدہ، آوے وطن تے جلد رضا سیدہ، آوے وطن تے جلد رضا سیدہ، مامون پالی تے ظلم کولو، مامون پالی تے ظلم کولو، میرا تھی گی قید بیرا سیدہ، میرا تھی گی قید بیرا سیدہ، کر مدد بنا میں خدا سیدہ، کر مدد بنا میں خدا سیدہ، آوے وطن تے جلد رضا سیدہ، آوے وطن تے جلد رضا سیدہ، تے کو قید زینب دا واسطہ ہے، تے کو قید زینب دا واسطہ ہے، میرے ویر دی قید چھوڑا سیدہ، میرے ویر دی قید چھوڑا سیدہ، لاڈی رلیے آل ایبا سیدہ، لاڈی رلیے آل ایبا سیدہ، دیوا گلے سائی اج معاف کرے، دیوا گلے سائی اج معاف کرے، تیرے روزے نہیں سالی جا سیدہ، تیرے روزے نہیں سالی جا سیدہ، لاڈی رلیے آل ایبا سیدہ، لاڈی رلیے آل ایبا سیدہ، آوے وطن تے جلد رضا سیدہ، ہو ذرا پوچھو خبر زوارا تو، ہو یارو ملک ایران درا دی، اوہین سارے صفا ہار پانا دے، ہی میں گئی ہاں بھیڑ رضا دے، ہو جو نہ کوئی معامل پکڑن والا، ہو ایک دائی تے بھئی شہزادی، ہو جلالا یا چاہانیاں رو دیا روڑ ہو 1400 میل دی منزل کرنی، ہو نہیں بشر دے مقدورے، ہو اتھا دل مردہ دے کب ویندنے، ایتا سب ستان دنیا دا دستور کے ہو جدا سفر دا پردہ دار ون، ہو ہوندے وارث نال ضرور، ہو ایندہ باج خدا دے کوئی نہ آزادارو رضا دی بھیڑ کجا، 1400 میل دا سفر کجا، ہک دئی زکیہ نالا ہک ڈاچیا، آزادارو رات دا ویلا پہاڑ دے رستے تے ان، اوہل جنا سانی ازارا دے وانگو رضا دی بھیڑ معصومہ کم نے ہک دکھ دا اعلان کیا، ہک رات سیاہ نجھرو سیاہ، ہو جنا ونن مل سیاہیاں، ہو ہے نہ کوئی معامل پکڑن والا، او ہن را دیاں کیا گھس ہو جو منہ آسمان دو کر کے آکے، ہو یارو بے پروار اب کیا گھس ہو جی میں رلیا
وچ سفران ہے تینا رلین کئی آزادارو قسمت دیکھو رضا دی بہن دی داچی مر گئی آزادارو علماء نے لکھے جے تئی سیازادی ٹر سنگدیا ٹر دی رہی ہے آزادارو تو بہت سارا سفر بی بی نے ہوئی میں سفر کیتا ہے کونیاں دے بار بی بی دے تلیاں زخمی گسنیاں زخمی آزادارو ایک ایسا وقت ہے اوہلے سین ڈک دا کوئی ہووے ہاں ونی آکھے ہاں میرے ویر امام رضا کو ہو تیری بھیڑ موسیٰ فرا بھول گئی آج ملک او میرے سر تو چادر لہلے پوندی او آوی رون رو کھوا کو او متا کوئی بھی پکی آج دیکھ گرے سارے رنگ میں دکھیا کو آزادارو مشکل سفر کریں دی ساوا دے کول ہک درختاں دے جھنڈ تلے آ بیٹھی گرمی دا موسم ہے انگلے سین دے کے آدھی ہے زکیہ دائی او دیکھ میں کو سامنے کچھ آبادی نظر پہ آندی ہے جناب زکیہ رضا دی بھیڑ کو بلا کے اون آبادی دے پاسے آئیے کیونکہ ایک حسین آکھا ای آبادی دے وچ ساڈا ایک محب نا جندا محمود مولائیے اور آندا ہے او کو ون کے اطلاع دے جو رضا دی بھیڑ آ گئی ہے او میرا استقبال کرے سی دئی زکیہ وسطی دے وچ آئیے کیا دے دیے ہر جھاتے کالے علم لگے ہوئے دیواراں سیاہ پوشین لوگ ماتم کریں دے ودین اے دئی پوچھ کے آدھی دساؤ اتھا محمود مولائی دا گھر کیڑا ہے انہاں پتہ دسا اے گھر دے دروازے تے گئی محمود مولائی آیا ہے جڑا منہ تے ماتم کریں دا آیا ہے این دئی نے سلام کیتے دیکھ کے آدھی تو محمود مولائی ہے آدھے ہاں میں محمود ہاں اے لے دیکھ کے آدھے تیرا لہجہ تا عرب دا لگتا ہے تو دا نہیں لگتا تو دسا کون ہے ہوں لے زکیہ دہی دے کیا دیئے میں رضا دی بھیڑ دی دئیاں رضا دی بھیڑ تارے بیر آئی کھڑیے اے لوگاں دے پاسے دے کیا دے بڑا سفر کر کے آئیے غربت دے عالم دے بیچ اے سیاہ علم ہٹاؤ چاہ اے سیاہ چادرہ ہٹاؤ چاہ اپنے رنگین لباس پاؤ تاکہ کو بھرا دی موت دا پتہ نہ لگے اگر بھرا دی موت دا پتہ لگا رضا دی بھیڑ جنگا لچ مر ویسی آزادارو کالے پرچم ہٹائے گئے بہوں وڈا استقبال کر کے رضا دی بھیڑ کو محمود مولائی اپنے گھر گنائے مسند لا دیتی ہے عورتاں آوے نا قدم بوسی کرے نا بیر مسند کول بیر آوے نا دیوار نال ٹکرا مار کے آکھے نا رضا تو ٹر گئے بھیڑ پہنچ گئی ہے اے لک لک کے ماتم کرے نا چند دیواران دے بعد ہی وسطی کل دور ہک ضعیفہ آئیے انہیں نال چھوٹی جہی پوتریا جی میں حجرے چ داخل تھین نا ای زرک برک لباس ڈکٹن اے بچی دیکھ کیا دی رضا مر گئی ہے تو کو خبر کوئی نہیں تو رنگین تے سرخ لباس کیوں پاتے ہوئے اون سین دیکھ کیا دی بچی دسا کیڑے رضا دا پئی آدھی آدھی تو بھی میں کو پردیسن لگیے سارے امام موسیٰ قاسم دا بچڑا 8واں امام گزار مل گئی وہ دنیا تو ٹر گئے جنہاں بھرا دی موت دا پتہ لگا جڑے ویلے موت بھرا دا ہو ون لگا وہ جناب کو پتہ او ہے سن کے نا ہم آزادہ یارو ہو ون لگا وہ زمین تے او ہے مک گئی تاب طبیعت دی موہائے ویر نکھتا ہو اجا نام دیا دامو بچا چادم خدا آزا
برادر محمود ملئی دی زوجہ نے جہاں ڈٹھے رضا دی بین دنیا تو ٹر گئی ہے، نہ لین نہیں سنبھلی چادر نہیں سنبھلی، حویلی چکر مار کے آدھی ہے محمود رضا دی بین مر گئی ہے، ہو وجڑ بچھوڑے دی ملکہ مر گئی ہے، سفر کر کے آوڑ علی دنیا تو مر گئی ہے۔ خدائی سیب حیا دے او ہے مر گئی بھیڑ رضا او نوے نکھڑن بھیڑ بھیرا وہ مومن او ٹوری سفر ماتر لائے ٹوری سفر ماتر ہونا بھین کو ملیا با ہوئی میں ہاں تقدیر خدا وہ مومن او بہا امات نے لائے سان کیڑے او سن ہویا کبرا کانوں کا او تھے جے چور جفا وہ مومن کا او نس ملی آویر رضا ہے نس ملی آویر رضا کیا ہویا؟ او ڈاڈی رلی آلے با او انامات مراسی صدا وہ مومن خاک روا ہائے خاک روا ماتم حسین